پھر کائنات دی سب توں زیادہ بلند ذکر عطا فرمائے۔ اور اسی اج جناب شاہ حسین رحمت اللہ علیہ دے ختم چہلم دی محفل چ حاضر ہاں۔ میں بڈھا بندہ، اینا بیٹھ بیٹھ کے میں اونج ہی تھک جانا، گلے تے اثر پے جاندا ہے، لیکن انہاں حکم کیتا، میں حاضر ہو گیا۔ دوستو، فرمایا میرے اللہ نے قرآن دے اندر، "کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔" پوری کائنات وچ جو پیدا ہویا، اوہدے اتے فنا نے وارد ہونا، اوہنے فنا دا ذائقہ چکھنا ہے۔ مگر رسول دے دیوانے، پیارے مصطفیٰ دے نام لیوا، نبی پاک نوں درود دے نذرانے بھیجن والے، سرکار دے اولیاء نوں منن والے، سرکار دے نوکراں دی عزت کرن والے، سرکار دے غلاماں دا کلام سن کے، سمجھ کے اتے عمل کرن والے کس حال وچ ہون گے؟ کل من علیہا فان، ہر اک نوں میں فنا کرنا، مگر محمد عربی دے غلام نوں اس فنا نوں چکھن دا معاوضہ کی ملے گا؟ جدوں موت اوہدے لباں نوں چمے گی، جدوں موت وارد ہوگی، اکھاں بند ہو جان گیاں، جیہڑے چہرے ساری زندگی ویکھ کے خوش ہوندا سی، اوہ چہرے اکھاں توں اوجھل ہو جان گے۔ جنہاں نظاریاں نال لطف اندوز ہوندا سی، اوہ نظارے وی اکھاں توں اوجھل ہو جان گے۔ اور کی رہ جائے گا؟ وَيَبْقَىٰ وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ اکھاں وچ سوہنے رب دا چہرہ رہ جائے گا۔ تن مرحلے موت نوں چکھیا، رب دا نظارہ مل گیا۔ قبر چ گیا، جس چہرے نوں ویکھن دیاں دعاواں منگدا اے، جس چہرے دے نور نوں اکھاں سجان واسطے ترسدا رہیا، جدوں قبر چ گیا، سرکار دو عالم تشریف لے آئے۔ جدوں مومن قبر دے وچ اکھ کھولدا ہے، حضور دا چہرہ اطہر نظر آ جاندا ہے۔ اور یاد رکھیں، مقتدی نبی دی زوجہ پہاڑ تے پیر دھرے، پہاڑاں نوں اپنے پیراں دا لمس عطا فرمائے۔ رب فرماندا ہے، "إن الصفا والمروة من شعائر الله۔" ہن ایہہ پہاڑ نہیں رہ گئے، مقتدی نبی دی بیوی دے پیراں نال مسح کرن دی وجہ نال اللہ دیاں نشانیاں بن گئے۔ مقتدی نبی دے قدماں نال پہاڑ جڑ جان، اللہ دی نشانیاں بن جاندے نے۔ او تیرے تے میری قبر وچ سرکار نے آؤنا ہے۔ ساڈی قبر دی مٹی نے حضور دیاں قدماں دے بوسے لینے نے۔ جدوں ساڈے قدماں دی مٹی حضور دیاں قدماں نال ٹچ کرے گی، قبر قبر نہیں رہے گی، جنت دی کیاری بن جائے گی۔ نعرۂ رسالت! مومن اور منافق کی پہچان، نعرۂ حیدری! قبر دی مٹی دی نسبت سرکار دے تلویاں نال ہو جائے گی۔ قبر تاریک ہوئے گی۔ پہلا سوال ہوئے گا، "من ربک؟" تیرا رب کون ہے؟ اوہ آکھے گا، "ربی اللہ۔" قبر اندھیری رہے گی۔ "ما دینک؟" تیرا دین کی ہے؟ نماز، روزہ، حج، زکوٰۃ، توحید، رسالت۔ قبر پھر بھی تاریک رہے گی۔ پھر آخری سوال آئے گا، "ما کنت تقول فی حق ہذا الرجل؟" ایہہ سوال فرشتہ کرے گا، اودوں سرکار تشریف لے آؤن گے۔ جدوں حضور آؤن گے، قبر دی تاریکی نور وچ ڈھل جائے گی۔ پھر مومن گج کے آکھے گا کہ نور ازلی چمکیا، غائب اندھیرا ہو گیا، کملی والا آ گیا، تھاں تھاں سویرا ہو گیا۔ حشر تک او پاک راہواں سجدہ گاہواں بن گئیاں۔ جنہاں راہواں توں میرے آقا دا پھیرا ہو گیا۔ جدوں یا رسول اللہ۔ قبر دی مٹی، نعلین مصطفیٰ۔ مسح دی وجہ نال مٹی مٹی نہیں رہے گی۔ اوہ کیاری جنت دی کیاری بن جائے گی، جیہدے وچ اللہ دا محبوب مومن لیٹیا ہوئے گا۔ قبر وچ سرکار دی زیارت ہوئے گی۔ حشر نوں اٹھے گا، کی ہوئے گا؟ یوم ندعو کل اناس بامامہم۔ اور قیامت والے دن سوہنا مرشد لین آ جائے گا۔ تن مقامات تے۔ پہلے مقام تے اللہ مدد فرمائے گا۔ قبر دے ہنیرے وچ رسول اللہ تشریف لے آؤن گے اور حشر نوں اٹھے گا تے مرشد نسبت دے نال بخشوا دے گا۔ یاد رکھیو، اسی اہل سنت و جماعت، اسی کوئی راہ گم کردہ لوگ نہیں ہاں۔ الحمدللہ، ہر جگہ سانوں سرکار دی نسبت تار جائے گی۔ کتے اللہ بادشاہ، حضور دا رب کم آئے گا، کتے حضور کم آؤن گے تے کتے سوہنا مرشد کم آ جائے گا۔ یاد رکھو، ایہہ دنیا اک امتحان دا مقام ہے۔ دنیا ہے جنہاں اعضاء نوں مضبوط کرن واسطے، جس دھون دے موٹا کرن واسطے، جس لک نوں پکا کرن واسطے، جس زبان نوں چرب زبانی سکھانے ہاں، ایہہ ساریاں چیزاں اس دن ساڈے خلاف بولن گیاں۔ زبان چپ ہو جائے گی، اکھ بولے گی، دنیا چ ایہدے نال کی استعمال کردا رہیا۔ ہتھ بولے گا، میرا کی حشر ہوندا رہیا، مینوں کیویں ورتدا رہیا۔ ہر اعضا بولن گے تہاڈے۔ یومئذ تحدث اخبارہا۔ قیامت والے دن زمین بول کے تیرے جرم سنائے گی۔ زمین بول کے دسے گی۔ سخی دا ہتھ بولے گا، جیہڑا سخاوت کردا رہیا۔ قاری دی زبان آکھے گی، جیہڑا قرآن نال محبت کردا رہیا۔ حافظ دا حافظہ بولے گا کہ میں ایہدے دماغ وچ محفوظ ہوندا رہیا، محنت کردا رہیا۔ ہر اک دا عمل اتے ایہہ زمین گواہ ہو جائے گی۔ او یار، اسی کڈے خوش نصیب ہاں۔ دن قیامت دا ہوئے گا تے زمین بولے گی، ایہہ او اللہ دے بندے سن جیہڑے اس ٹوٹے تے بہہ کے نالے اللہ دا ذکر کردے رہے، نالے اوہدے رسول تے درود پہنچاندے رہے، نالے اوہدے ولیاں دا ذکر وی کردے۔ یاد رکھو، تمام اولیاء، تمام مقرب بندے جنت وچ کیویں جان گے؟ ذرا سامنے بندے، میں ذرا گل کرنا، سواد ہو، تھوڑی اکھ شک کرتی ہوئے گا۔ میری سرکار سب توں بلند محل دے اندر متمکن ہون گے۔ آکھو سبحان اللہ۔ سب توں اچا محل میرے مدینے والے بادشاہ دا ہوئے گا۔ ایہہ سرکار دی حدیث سنا رہیا، جامع ترمذی سنا رہیا جی۔ کلام میاں صاحب دا سن لیا، ہن ذرا پیارے مصطفیٰ دا کلام وی سنا۔ حضور دی حدیث ہے، دن قیامت دا مینوں رب سب توں اچے محل چ متمکن فرمائے گا۔ میرے نال سجے علی ہوئے گا، کھبے فاطمہ ہوئے گی، اگے حسن ہوئے گا، نال حسین ہوئے گا۔ اور سن حدیث دا جملہ میرے کول، اور تمام انبیاء صف در صف کھڑے ہو کے اس مقام نوں انج گردن چک کے ویکھن گے جدے اللہ دا محمد متمکن ہوئے گا۔ سب توں اچا محل میرا ہوئے گا، میرے نال میرا وصی ہوئے گا، میرے نال میرے جگر دا ٹکڑا سیدہ زہرا ہوئے گی، میرے اگے میرے دو نور ہون گے۔ سرکار نے بار بار فرمایا، "العلی منی ما انا منہ، الفاطمۃ بضعۃ منی، الحسن منی وانا منہ، الحسین منی وانا منہ۔" بار بار دہرایا، لوکو ہوشیار رہیا جے، ہر کم وچ بے فکر ہو جایا جے۔ انہاں چواں تناں نوں یاد رکھیا اے، میرے توں بعد سب توں اچی شان انہاں نوں عطا کیتی گئی۔ نعرۂ تکبیر۔ جناب ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے، پچھیا، یا رسول اللہ، صراط مستقیم کی اے؟ میں بیٹھ جا، جواب دینا۔ فیر پچھیا، فیر پچھیا، نو واری یا 10 واری پچھیا، یا رسول اللہ، صراط مستقیم کینوں آہندے نیں؟ اتنے چ میرے مولا، کائنات دے مولا، اسد اللہ الغالب، غالب علیٰ کل غالب، نمودار ہوئے۔ ایتھے بٹھایا حضور نے۔ فرمایا، ابو بکر، ہن پچھ صراط مستقیم۔ فیر سوال فرمایا تو میرے آقا نے فرمایا، اے علی دے نقوش قدم ہی صراط مستقیم ہے۔ اور اس روایت دے ہور اک تناظر وچ کہ ابو بکر جدوں علی نوں ویکھیا، اٹھ کے کھڑے ہو گئے، جگہ خالی کر دتی، مولا علی نوں بٹھا دتا، آپ پچھے کھڑے ہو گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کدی علی دا چہرہ ویہندے نیں، کدی ابی بکر دا چہرہ ویہندے نیں، کدی علی دا چہرہ ویہندے نیں، کدی ابی بکر دا چہرہ ویہندے نیں۔ ویہندے ویہندیاں صحابہ حیران ہو گئے، اج عجیب کم ہو گیا۔ فرمایا، ہاں ہاں صحابہ، قدر والے ہی قدر والیاں دی شان جانن والے نیں۔ جس علی دی قدر کیتی، اوہ وی شان والا ہو گیا، تے جیہڑا علی آ کے بیٹھا، اوہ وی شان والا ہو گیا۔ نصیباں والیاں نوں آپ دے دیدار ہوندے نیں، کرم جس ویلے کردے نیں تے بیڑے پار ہوندے۔ حسین ابن علی دسیا لٹا کے گھر دا گھر سارا، رضا جے یار دی ہووے تے کد انکار ہوندے۔ ذہین اوہ خوف نہیں رکھدے حشر دے امتحاناں دا۔ ذہین اوہ خوف نہیں رکھدے حشر دے امتحاناں دا۔ علی دے پاک بچیاں دے جو خدمتگار ہوندے نیں، نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نیں۔ سواری کر لئی جس نے، ملیکاں دے محمد دے۔ سواری کر لئی جس نوں، ملیکاں دے نبی جی دے۔ نوابی اس نوں کہندے نیں تے انج اسوار ہوندے نیں۔ نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نیں، کرم جس ویلے کردے نیں۔